تے میں رب راضی ہو جاواں۔ رات دا آخری ویلا ہوئے نا، رات دے آخری ویلے دے اندر ہوئے جدوں اسی اپنیاں مٹھیاں مٹھیاں نیند اندر مگن ہوئے ہوندے ہاں، بستر بڑا گرم ہوندا ہے، رضائی بڑی گرم ہوندی ہے، اٹھن نو بندے دا دل نہیں کردا، بڑا گرم ہو کر کے ستا پیا ہوندا ہے، ایدا دل نہیں کردا اٹھن نو۔ اس ویلے اللہ آسمان نے دنیا اندر آ کر کے اعلان کر دینے، اوے سون والے ہو، کوئی ایسا ہے جڑا گناہگار ہوئے میرے کولو معافی منگے، میرا بے گناہ منو معاف کر دے ہاں۔ اوے سون والے ہو، کوئی ایسا بندہ ہوئے جیڑا جناب بے روزگار ہوئے، او دے کول رزق نہ ہوئے، میرے کولو سوال کرے، میرا بونو رزق دے دے ماں۔ کوئی ہے عزت دا طلبگار، میں ان عزت عطا کر دے ہاں۔ کوئی ہے ایسا بندہ جدے کول بیٹے نہیں، میں بیٹے عطا کر دے ماں، جدے کول بیٹیاں نہیں تے میں بیٹیاں عطا کر دے ہاں۔ اوے جدے کول اولاد کوئی نہیں، میرے کو آ کر کے سوال کرے، میں رب عطا کر دے ہاں۔ کائنات دے لوگو، میرے نوجوانوں، بزرگوں تے ماما بہنا، کائنات دے لوگو، کڈا آسان ویلا، کڈا خوش قسمتی والا ویلا اللہ آسمان نے دنیا اندر آ کر کے خود اعلان کر دینا ہے۔ او مالک خود آوازاں دے رہا، کیوں؟ تاکہ کل قیامت دا دن ہوئے کوئی بندہ ایک کہون والا نہیں ہوئے گا، اللہ مینوں تے کوئی موقع ہی نہیں سی ملیا، اللہ مینوں تے کوئی ٹائم ہی نہیں سی ملیا۔ اوے جدوں اللہ دی بارگاہ اندر لوگاں دے اعمال لے آئے جان گے، میزان اندر جناب ترازو اندر انہاں دے اعمالاں نو تولیا جائے گا، کوئی بندہ اے نہ عذر کرے اللہ مینوں تے پتہ ہی کوئی نہیں سی، اللہ مینوں تے اس چیز دا پتہ ہی کوئی نہیں سی، مینوں تے کوئی موقع ہی نہ ملیا۔ اس بنا تے اللہ خود آوازاں دے رہے ہیں۔ پہلے اللہ رب العالمین نے نبیاں دے سلسلے جاری کی دے، قرآن پاک ساڑھے کو لا گیا، اور پھر اللہ یہ چیزاں دے کر کے پھر بھی اعلان کر رہے ہیں، پھر بھی اعلان کر رہے ہیں، او بندیو منگو، سوال کرو، میرے کو آ کر کے سوال کرو، میں رب عطا کر دیا، سوال کرو۔ لیکن اسی نیند اندر پہ پرواہی کوئی نہیں، نیند چھوڑنی گوارا نہیں کرنے ہاں، سارا دن ایویں نافرمانیاں دے اندر، رات بھی نافرمانیاں دے اندر۔ کائنات دے لوگو، اوے جڑا رات نو آوازاں لگائے، آخری پہر اندر آوازاں لگائے، ایڈا غمخار، ایڈا جناب والا ہمدرد دنیا اندر اور کون ہوئے گا؟ اوے جڑا تینوں معاف کرن والا ہوئے، جڑا جناب والا تیریاں زیادتیاں تے گناہ منو معاف کرن والا ہوئے، اللہ تو علاوہ کوئی نہیں ہو سکتا، اس مالک دے علاوہ کوئی نہیں ہو سکتا۔ وہ مالک آوازاں لگاندا ہے، چلو اپنے بستر اندر ہی پہ کر کے اللہ دا ذکر کریا کر، پیغمبر تے درود پڑھیا کر، کوئی نہ کوئی سوال کر لیا کر۔ رات دا آخری ویلا ہوئے، اوے جدو بندے دا گہری نیند اندر سفر ہوندا ہے، بندہ گہری نیند اندر ستا ہوندا ہے، کم از کم اٹھ نہیں سکدے، وضو نہیں کر سکدے، اپنے بستر اندر ہی پہ کر کے اللہ دا ذکر کریا کر، سبحان اللہ و بحمدہ، اللہم صلی علی محمد وعلی آل محمد، اللہم اغفر لی رب انی لما انزلت الی من خیر فقیر۔